امی جی۔ ہاں جی بیٹے۔ گجراں دیاں اینیاں پڑھیاں لکھیاں کڑیاں آ۔ ہاں جی۔ تسیں پڑھ لکھ نئیں سکے ہیگے۔ پت کیوں نئیں، توں میرے کولوں انگلش سن لے۔ چلو سناؤ جی، انگلش گنتی سناؤ۔ ہاں جی، گنتی سناواں؟ ہاں جی۔ 1، 2، 3، 4، 5، 7، 6، 8، 9، 10۔ ایہہ کیہڑی گنتی آ؟ پت کیوں نئیں ایہہ گنتی؟ امی، ایہہ نئیں صحیح پڑھی ہیگی تسیں۔ کیوں نئیں صحیح پڑھی؟ امی، نئیں صحیح پڑھی ہیگی۔ سارے پت جنے وی مینوں کمنٹ دے وچ دسن کہ میں گنتی سنائی آ یا نئیں سنائی۔ سنائی نئیں، غلط سنائی آ۔ او نئیں، سنائی تاں، سنائی تاں۔ غلط سنائی آ وی۔ نئیں وی۔ سارے کمنٹ دے وچ دسو صحیح گنتی سنائی آ یا غلط۔ ہن ماں پت دا نیاں کرو، پت کہندا توں نئیں سنائی۔ نئیں امی، صحیح نئیں سنائی۔ صحیح، میں کہندی میں صحیح پڑھی آ۔ میرے بچے بچیاں سارے کمنٹ دے وچ دسن کہ میں صحیح پڑھی آ، میں گنتی پڑھی آ یا نئیں پڑھی۔ لو وی، جیہڑے کہندے آ نا صحیح پڑھی آ، اوہ ویڈیو نوں شیئر وی کرن، ری پوسٹ وی کرن۔ لو پتہ لگ جاندا اے جی۔ دعاواں چ یاد رکھیو، اللہ حافظ۔